لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا مثل له ولا مثال له لا ولد له ولا والد له لا ند له ولا ضد له ولا صاحب له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وكريمنا وهادينا ومرشدنا ومروانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. وقال الله تعالى في مقام آخر إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا. وقال النبي صلى الله عليه وسلم الموت تحفة المؤمن. وقال النبي صلى الله عليه وسلم في مقام آخر كن في الدنيا كأنك غريب. أو كما قال صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل أصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم
کریم رب نے سب کو اپنا بندہ بنا لے، اپنی بندگی کا شک بخشا۔ اور اس تو بڑا احسان اس مالک کائنات ہے کہ اپنے پیارے نبی رحمت للعالمین دی امت کے اندر بھیجا۔ کروڑا درود و سلام کا نذرانہ آقا نامدار صلی اللہ علیہ وسلم کی ذات پر ہوتے۔ آپ صلی اللہ علیہ وسلم کی ذات ایک ایسی ذات ہے جنہیں وسیلہ جلیلہ دنال اللہ نے کائنات کو وجود بخشا۔ اللہ پاک نے مالک کائنات نے احسان کے ایسا مسلمانہ ہوتے کہ اپنی عبادت کا موقع دے دیتے، جمعہ کی نماز ادا کرنے میں اللہ پاک کا اس وقت بڑا احسان، اور بڑے یہ دعا کرے کہ اللہ پاک ساری عبادت ساری ریاضت اللہ دے رضا دے واسطے دے کہ اللہ انہاں کو قبول و منظور بھی فرماوے۔ عزیزان کرامی، جیڑی زندگی کو اصلا گزرے لیتے ہیں یہ زندگی کا نام یہ وقت کا نام دنیا ہے، اور یہ مکمل ان سامان توک مہینے یہ وقت میں گزر مہینے اس تو بعد جڑا وقت آسی انسان دے اوتے جڑی نمی زندگی آسی انسان دے واسطے اون زندگی کا نام آخرت ہے۔ فرق صرف اتنا ہے کہ دنیا کی زندگی محدود ہے، مختصر ہے، تھوڑی ہے، آخرت کی زندگی ہمیشہ کے واسطے ہے اور لمبی زندگی اور ناممکن والی بے حساب ہے۔ دنیا کی زندگی کے اندر مسائل ہیں، آخرت کی زندگی کے اندر کوئی مسائل نہیں ہے۔ دنیا کی زندگی کے اندر محنت ہے، آخرت کی زندگی کے اندر کوئی محنت نہیں۔ دنیا کی زندگی کے اندر انسان نے اپنی زندگی گزارن کے واسطے خود کمانے دے خود کھانے، آخرت کی زندگی کے واسطے ایک نظام نہیں۔ آخرت کی زندگی کے اندر انسان سکون کے اندر ہے اور اس کے سارے رزق کے وسائل اللہ پاک نے خود ہی بغیر سبب دے انسان کے سامنے رکھ دیتے۔ بس ایک ہوشیار سمجھدار عقل مند بندہ وہی گھٹیا زندگی تھوڑی سی زندگی کے اندر اپنی زندگی کو اس طریقے سے نام نہیں گزرے گا کہ آخرت کی زندگی تباہ ہو گئی، اور یہ وہی سارا امتحان ہے اللہ پاک نے جو بھیجی دنیا کی زندگی کے اندر۔ بس جڑا بندہ اس دنیا کی زندگی کے اندر اللہ پاک کے حکم کو پورا کر دے، اللہ اس کو آخرت کے اندر درجے دے دے، اور جڑا اللہ پاک دی اس زندگی کے اندر دیتی ہوئی زندگی کے اندر نافرمانیاں کر دے، اللہ آخرت کے اندر سزا عطا فرمائے۔ عزیزان کرامی، مالک کائنات نے قرآن مجید کے اندر انسان دے ناکام اور کامیابی کا تذکرہ اللہ نے خود بھی کیتے ہیں۔ اساں دیکھتے ہیں کہ بندہ اس دنیا کے اندر جلا بندہ ان کے گزرے گا ہے کامیاب اساں وہ کو آتے ہیں جلا ہی دنیا کے اندر ذرا راش باٹ زیادہ ہو گئی اساں دے کامیاب ہو گیا، اور جڑا انسان غریب و غربت کی حالت اندر ناکام مفلس کی حالت اندر مبتلا ہے اساں دے ناکام ہے۔
اللہ پاک دے ہاں ایسا کوئی معیار نہیں، اے معیار انسان دا ہے۔ اللہ پاک دے ہاں جڑا معیار ہے وہ یہ ہے کہ مالک کائنات اس انسان دے خاتمے دے اوپر اس دی کامیابی اور ناکامی دا تذکرہ خود کرنے دے انسان کو دے اکھا دے نال دکھا دے۔ حتیٰ کہ جڑ ویلے آدھے فرشتہ ہوتا اس ویلے انسان کا پتہ چل دے کہ انسان کامیاب ہے یا ناکام ہے۔ اللہ پاک نے خود ارشاد کر فرمایا قرآن مجید کے اندر، مالک کائنات نے ارشاد فرمایا ہے الذین تتوفاہم الملائکۃ ظالمی انفسہم، اور بے شک وہ بندے جنہاں کی وفات اللہ پاک دے فرشتے ہی حالت کے اندر کرانا نے جڑے ویلے وہ اپنے اوتے ظلم و ستم کیتے بیٹھے ہونے، نافرمانیاں کردے بیٹھے ہونے، او بندے رب دے او بندے انسان جڑے ویلے اللہ پاک دے نافرمانیاں دے اندر زندگی بسر کیتی بیٹھے ہونے، اللہ پاک دے فرشتیاں نے نہ انساناں کو اے دنیا دے وچ اٹھاون دے واسطے، نہ کو موت طاری کرن دے واسطے اللہ فرمائے دے فالقم سلام ما کننا نعمل من سوء، اے او بندے نے او انسان جنہاں انسانوں کے سامنے اللہ پاک نے سلامتی کا دروازہ کھولا، لیکن انہوں نے اللہ پاک کے کھولے ہوئے دروازے کو بند کر دیتا۔ اے او انسان جنہ بندے کو اللہ پاک نے نعمتوں دے نال نوازا، اللہ پاک نے مالک کائنات نے ہر قسم کی آسائشاں مہیا کیتیاں، جو اللہ پاک کے دین کو پڑھن، اللہ پاک کی شریعت کے اندر آمن، اللہ دا پرت پہچان کریں، رب کائنات کا تعارف حاصل کریں، لیکن ان انسانوں نے اللہ پاک نے دیتے ہوئے نعمتوں تو نہ شکریہ ادا کیتیاں۔ رب کریم دے رحم کو دو پیدا نہ چاہیا نہ پیدا اٹھایا، اللہ پاک دی جتنا چیزاں دی نہ قدری کر دے، اپنے آپ کو عرب دی کائنات کے دین کو دور کر کے دا جڑا اللہ پاک دا دین آیا ہے، ان اللہ پاک دے دین کو منہ موڑا، اللہ پاک نے آخرت اندر دکھا دیتا، آخر انجام دیتے کہ ساری زندگی گزاری ہے نافرمانیاں دے اندر، ساری زندگی گزاری اللہ پاک دی نافرمانی کریں دے بلاخر زندگی ختم ہو گئی، اللہ پاک نے طرف فرشتے آ گئے، انہوں نے ناکامی دا سرٹیفکیٹ ان انسان کو عطا کر دیتا۔ مالک کائنات نے فرما دیتا فادخلوا ابواب جہنم، اے او بندے جنہاں دے واسطے اللہ پاک دے طرف دروازے کھولن جہنم دے، آج جنت کے اندر انہاں دے واسطے کوئی جگہ نہیں، کوئی وقت نہیں، کوئی مقررہ مقام نہیں، یہ واسطے کہ ساری زندگی انہاں نے اللہ پاک نے نافرمانیاں کیتیاں۔ اس واسطے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے مسلمان بندہ اللہ پاک دا تعارف حاصل کر، اے انسان بندہ، اے مسلمان اللہ پاک کو پہچان، اللہ دے دین کو پہچان۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم نے بڑے پیارے انداز دے نال اس انسان کو، اس بندے کو سمجھایا۔ آپ گئے معراج دے اوتے، آپ نے واقعات لکھے، جنت جہنم کو نظارہ کیتا، جنت جہنم دے معاملات لکھے، آپ نے اپنی امت لوگوں کو سمجھایا۔ خالق کائنات کا پورا نظام مٹھا مدنی سمجھے دا بیٹھے، اس امت کو دال نسے دا بیٹھے۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ، میں جنت کے اندر جنت کے سارے معاملات بھی دیتے ہیں، جہنم کے سارے نظارے بھی کیتے ہیں۔ وہ جہنم کا نظام بڑا اوکھا نظام ہے، وہ جہنم کا نظام بڑا مشکل نظام ہے، اور معاملات بڑے اوکھے ہیں۔ مالک کائنات نہ اللہ پاک نے جڑی جہنم تیار کر رکھی اپنے نافرمانہ دے واسطے، اس تیار برداشت نہ کر سکو۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم کو معراج دے رات چند معاملات بھی دکھائے گئے، اعمال بھی دکھائے گئے۔ آپ نے دیتا کہ ایک بندہ ہے جڑا
گٹڑی لکڑیاں دی بدیندا پے وزن پیا چیندے لگن دے نہ چاون لگ دے چا نہیں سکدا اور آپ صلی اللہ علیہ وسلم نے کہا کہ اس نے اس گٹڑی کو کھولا اس کا رسا کھولا اس دے وچوں سامان کڈن دے بغیر اب تو دوجا سامان اس دے اندر پا گندے پا دے گن دوبارہ ودے دے ول چاچے نے ول نہیں چاہ سکتا ول دوبارہ گنڈا کھول دے دوجا سامان مزید زیادہ کرے دے حتیٰ کہ چاہیے تھا اے آئی اس بندے کو اس دے وچوں سامان کڈے اس دے وزن کو ہلکا کرے لیکن مزید وزن زیادہ کرے دا پے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ہلایا ہے حضرت جبرائیل علیہ السلام کو پوچھا جبرائیل معاملہ کیا جبرائیل نے عرض کی کہ سونا نبی تیری امت اے او لوگ ہیں جڑے نہ دے ذمہ حقوق واجب ہیں او لوگ ہیں جڑے نافرمانیاں دے انساناں دے حق کھادی کرے نافرمانیاں تو نافرمانیاں کرے دے پین اے تیری امت او لوگ ہیں جڑے اللہ پاک دی شریعت دے وچوں بھی حکم توڑے دے پین انساناں دا حق بھی مرے دے پین اے او بندے جڑے رب کائنات دا حق بھی ماری کھڑے اللہ پاک دی مخلوق دا حق بھی ماری کھڑے لیکن جنا حق توڑے دین بلی نہ کو چاہیے کہ توبہ استغفار کریں انسانہ دی حق واپس والا دلی میں لیکن انہوں نے کیا کیتا ہے کہ دوبارہ حق ادا کرن تو بجائے دوبارہ تجھے حق مارن دی کوشش کرنا شروع کر دے بس انہاں دی مثال ایویں ہے جی میں ایک وزن بندے کو نہ چلدا ہوئے او وزن گھٹاون دی بجائے اس کے اندر مزید وزن پاون دی کوشش کرے بل ایک مقام دے ہوتے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کہا کہ ایک بندہ ہے اس کے سامنے آگ دے انگارے رکھے میں نے وہ آگ دے انگارے کھوائے ونجی دے پہنوں نہیں کھامنا چاہتا پریتے چاچا دے اس نے منہ دے اندر پہنے نہ تاکہ اس کا پیٹ آگ دے انگارے دے نال بھریج میں دے اور پیٹ پھٹ دے زبان کام نکل آتی ہے پیٹ دے وچوں اس نے انگارے نکل دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے اے کون بتائے اور معاملہ کیا حضرت ابراہیم علیہ السلام نے عرض کی تھی اے سنا نبی تیری امت وہ بندہ ہے وہ انسان ہے جڑا یتیماں دا حق کھاندا پے اے وہ بندہ ہے جڑا مال یتیماں دا کھاون والا ہے جڑا مسکیناں دے اوتے ڈیٹی مارن والا ہے انہاں دے سامان انہاں دے مال انہاں دے اسباب انہاں دا حق کھا دے اپنے پیٹ بھریندا دنیا دے اندر انہاں کو پتہ نہ کہ اللہ پاک نے ارشاد فرمایا ہے او انسانو جڑا یتیماں دا مال کھاسی او ایویں سمجھو اپنے پیٹ دے اندر آگ بھرے سی اج اللہ پاک نے نجات پا جہنم دے اندر گیا ہے بندہ اللہ نے جہنم دے آگ دے نال اس کا پیٹ بھرا اور مالک کائنات تے طرف حکم ہوندا آیا اے بندہ دنیا دے اندر اللہ پاک نے تے پورے اس کو دتا حلال کمائیاں بھی دتیاں اللہ پاک نے ساری چیزاں دتیاں لیکن تے کیا کیتا یتیماں مسکیناں کو بھی نہ چھوڑا انہاں دے مال بھی چاچا دے اپنے پیٹ دے اندر بھریندا رہ گیا تیرا پیٹ بھردا نہ اج مالک کائنات اس پیٹ دی آگ کو جہنم دی آگ دے نال بجھاونا ہے تاکہ انسان کو پتہ چل وجے کہ یتیماں دا حق کتنا مہنگا ہوندے بس سونے نبی صلی اللہ علیہ وسلم نے کہا ایک بندہ ہے اس سے اللہ پاک ایک بندہ ہے اس کو فرمایا گیا اور ایک دوجا بندہ اس سے نال بہ دے اس سے سرا دے کنو اس سے منہ دے اوتے وزن دے دے پتھر مار دے اس سے سر کو کچھ لیندا پے اس سے منہ کو بنیندا پے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے پوچھا اے جبرائیل معاملہ کیا ہے سونے نبی صلی اللہ علیہ وسلم کو جبرائیل علیہ السلام نے دسا کہ اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اے تیری امت دا وہ بندہ ہے جڑا جھوٹ بولیندا اے او بندہ ہے جڑا لوکاں کو سیدھا گالی نہ کریندا الٹا گالی کریندا اس دا گناہ بہت زیادہ لوکاں دے نافرمانیاں اس نے بہت زیادہ کیتا لوکاں کو پھٹے رستے دے اوتے منہ لایا اللہ پاک نے سزا دیتی ہے کہ پتھر چاہ دے فرشتہ مریں دے سے سر دے ہوتے سر چکنا چور ہو دے دوبارہ پتھر چاون والے فرشتہ میں دے اس کا سر دوبارہ بحال ہو دے بل آج بل مریں دے مسلسل قیامت تک یہ عذاب اس کو ملتا راضی کیونکہ اس نے دنیا کے اندر جھوٹ راج کیتا ہے اے او عذاب اے او سلطان اے او تخفیف ہیں جنہیں مالک کائنات نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو دسایا آپ آئے دنیا کے اندر آپ نے فرمایا اے لوگو یاد رکھو اللہ پاک دی جہنم بڑی مشکل جگہ ہے
اس تو پہلے اپنے اعمال درست کر گنو۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب میں آسمان دے گیا میں ڈٹا کے سارے فرشتے بڑے مسرت انداز نال ملتے پہن خوش ہیں کہ پیارا نبی صلی اللہ علیہ وسلم آسمان دے اتے آ گئے۔ اب تک کہ پہلے آسمان دے فرشتے بھی، دوسرے آسمان دے فرشتے بھی، تیسرے آسمان دے، چوتھے آسمان، اب تک کہ ساتواں آسمان دے فرشتے، اللہ پاک دے عرش اٹھاون والے فرشتے بھی، جنت دے فرشتے بھی، سارے بڑے خوبصورت انداز نال کھلدے ہوئے چہرے دے نال پیارے نبی صلی اللہ علیہ وسلم نال ملے۔ لیکن پیارے نبی صلی اللہ علیہ وسلم جناب جہنم دے اندر گیا دیکھنے لگا جہنم دے نظارے کو۔ میں دیکھتا جہنم دا جڑا دروگا فرشتہ ہے اس کا نام مالک ہے، وہ جڑا آیا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نال ملاقات کرن دے واسطے، اس دے چہرے دے اوتے کوئی خوشی نہ آئی۔ حضور صلی اللہ علیہ وسلم نے پوچھا کہ اے مالک دیکھو کیا ہو گیا؟ سارے فرشتے خوش ہیں، سارے فرشتے مسکراتے کھڑے ہیں کہ آج خوشی دی بیمار ہو گئی ہے، لیکن تیرے چہرے دے اوپر کوئی حسرت، کوئی خوشی دے اثرات نظر نہیں آتے۔ حضرت پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے بات بات حاض کرن لگا مالک فرشتہ آکر لگا کہ سونے نبی جناب بندیاں کو چلتا ہوا دیکھے، جناب کوئی انسان کا انسان دے اوپر تشدد کیتا دیکھے، کوئی انسان کا دے اوپر ظلم کیتا دیکھے اور مسلسل وقت کھڑا رہا بھی اس کے چہرے دے اوتے خوشی کی میں آ سکتی ہے۔ اے جہنم ہے، اس جہنم دے اندر آگ والی بنی دی پئی ہے، اس دے اندر بندیاں کو سارا بنی دا پائے، اے سارے منظر دیکھ دے برداشت نہیں کر سکتا۔ جڑا دیکھتا بھی ہاں انسان کو سڑدا ہویا، وہ ساری خوشیاں ختم ہو گیا، ساری مسرت ختم ہو گیا، اور ساری خوشیاں دے اثرات ختم ہو گئے۔ آج چہرے دے اوتے کوئی خوشی نظر میں نہیں آتی، یہ بات ہے کہ جہنم دے عذاب کو اکھاں دے نال دیکھدا کھڑا۔ اے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے بڑا سونا انداز نال سمجھایا کہ جہنم اتنی ہولناک ہے کہ جب انسان اس جہنم تو 500 میل دور کھڑا ہو سی نا، انسان اس کے لوگ کو محسوس کرے سی۔ جب گرمیاں دے اندر ہوا چلتی ہے نا ذری تپش آلی تو انسان محسوس کرے دے، اور انسان باہر کھڑا نہیں ہو سکتا، ہوا ہوئے گرم چلتی بھی ہوئے پتہ ہی میں چل جی میں منہ سڑ دے۔ لیکن جہنم دے وچوں جڑے ہوا گزر دیا سی 500 میل دے دوری دے اوتے بھی انسان کو جلا دے رکھنے سی، اور اس بندے دا کیا عالم ہو سی جڑا جہنم دے اندر پیا پیا ہو سی، نعوذ باللہ۔ اللہ پاک دی پناہ، لیکن مالک کائنات نے ایسا مسلمانوں کو سمجھا دیتا کہ دنیا کے اندر اپنے اعمال درست کر گنو، اپنے آپ کو جہنم کو بچا گنو، کیونکہ جب ویلے اللہ پاک کی طرف فیصلہ ہونے اس ویلے عمل دی وجہ تو، اور انسان دے اپنے اعمال اپنے کرتوت انہاں دی وجہ تو انسان دے اوپر فیصلہ ہو سی جنت و جہنم دا۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے آخرت جڑا ذکر کیتا پیارے انداز نال، سونے انداز نال کیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے دسا دیتا، آپ نے فرمایا کامیاب جڑا بندہ ہو سی جویں موت دا فرشتہ اس انسان دے کول آسی نا، اس انسان کو لگ پتہ وے سی کہ اے جنتی ہے یا جہنمی ہے، اس دے سارے حالات اس دے سامنے آ وے سی، اس انسان کو پتہ لگ وے سی۔ مشہور حدیثاں پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جڑا انسان دے آخری لمحات ہونے نا اللہ پاک دے طرف فیصلہ ہو دے، فرشتے آنے موت اللہ پاک کا حکم دیندے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ایک مشہور حدیث جڑے ویلے آنے کئی بندے دے کول جیو سما انسان ہوندے او فرشتے بھی اس میں بن دے آنے، اے بندہ چنگا اعمال چنگے کریندا، اے بندہ اچھا اللہ پاک دا فرما بردار بندہ، اے بندہ اچھا لوکاں دے نال حسن سلوک کرن والا، اے بندہ ایسا جڑا اپنے معاشرے دے اندر چنگا بندہ ہے، جناب فرشتے آنے استجام قبض کرن دے واسطے، روح قبض کرن دے واسطے آنے بڑے سونے سونے لباس پاتے ہوئے، بڑے سونے سونے چنتی ہلے بھی چاہتے ہوئے، خوشبو دے اتنا دنال محکار دے نال آنے اور آدھے خوشخبری آنے اور آدھے سلامتی دے نظرانے پیش کرے رہے اور اے آدھے عرض کرے رہے، اے بندہ انسان اللہ پاک کا مہمان بندہ ہے، اس دنیا دے اندر زمین دوتے چلتا میں اللہ پاک دی دھرتی میں تیرے ہوتے دعا کریں دیا ہے، اللہ دا آسمان میں تیرے واسطے توبہ استغفار کریں دائے، اور جڑے عمل تو دیس دنیا دے ہوتے رہ دے کرے نامے، جڑے نیکیاں تو اس زمین دے ہوتے پہ دے کرے نامے، جناب فرشتے تیرے نیکیاں چاہ دے آسمان دے دروازے دے جو گزر دیانو آسمان دے دروازے بھی تیرے واسطے دعا کریں نیان۔ اللہ پاک نے تیرے ہوتے سلامتی دے نظرانے بھیجے ہیں کہ دنیا دی جڑی زندگی ہی تے اچھی گزاری ہے، آج اللہ پاک دے طرف تیرے واسطے پروانہ بھی اچھا آ گیا۔
वलजरा ए बंदा ओदे बुरा गुनाह करे दरा दे ना फरमानिया करे दरा दे फरिश्तियां ने हैबतनाक शक्ल दे अंदर टाट पाते हुए और जहन्नम दे अग दुगस दे चाहते हुए अग नाल पुनोल नीलियां दे कालियां अखियां नाल सियाह चेहरियां दे नाल आने लंबे लंबे दंता निकाल दे हुए सो जेड़े वेले उस बंदे दे करीब आने बंदा कपन लग वे दे थलगन लग वे दे ए फरिश्ते अल्लाह पाक दे आदे आतन ना कोई सलामती दा नजराना ना कोई सलाम ना दुआ आदे आतन के बंदा ना फरमाना जरा दुनिया दे उत्ते रहना हमें अल्लाह पाक दे कानून को तोड़े ना हमें मालिक के कायनात या ना फरमानिया करे ना हमें तू धड़ाधड़ तो गुनाह करे ना वे रब्बे कायनात धड़ाधड़ अल्लाह पाक दे ना फरमानिया करे ना हमें ते को खबर ना है कि इस दुनिया को छोड़ दे वजना है ए जमीन भी कमरिए तेरे गुनाहों दी वजह तो आसमान भी खौफ करेंदा है लेकिन ते को खौफ ना आंदा है जेड़े गुनाह ते कि ते अल्लाह पाक दी ना फरमानियां दे ओ गुनाह भी तेरे जमा है ना दुनिया के अंदर रहंदा होया सब तो बुरा बंदा तू हमें सब तो बदतरीन बंदा हमें अल्लाह पाक दा ना फरमान बंदा हमें जरा अल्लाह पाक दी ना फरमानियां की क्या इंसान ने अल्लाह पाक ने तेरे नाल मामला भी मुंह कीता अज तू ना फरमानियां दा सजा जैसे देख सारे हाथ के अंदर आ गए असा तेरे नाल मामला किवें करे तू और सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक मशहूर हदीस आपने फरमाया एक दफा हजरत जिब्राइल अलैहिस्सलाम मेरे को इस्राइल अलैहिस्सलाम को भेजा है इस्राइल अलैहिस्सलाम को प्यारे नबी ने पूछा कि इस्राइल जेरे बेटे बंदे दे को उसकी जान कब्ज करन वास्ते वे ने केड़ी शक्ल दे नाल वे ने ते हुन ता तेरी शक्ल बड़ी सोहनी नजर आवी पई है लेकिन जेरे वेले मेरी उम्मत दे कई इंसान दी रूह कब्ज करे से उस वेले तेरी शक्ल दी ओ सोहनी होसी हजरत इस्राइल अलैहिस्सलाम ने अर्ज की कि प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जन्नती बंदे की रूह कब्ज करने वास्ते सोहनी शक्ल बना देवे ना जरा जहन्नमी बंदा दे उसकी रूह कब्ज करने वास्ते गंदी शक्ल बना देवे ना प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पूछा एक आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हुक्म दिया कि ए इस्राइल में को शक्लां दा निकाह जड़ियां मेरी उम्मत के सामने जिंदे वैसे सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को अर्ज करन लग गया इस्राइल कि इवें करो बल जरा अपने अक्का बंद करो और अपने अक्का बंद के क्या सोहनी शक्ल कर दी इस्राइल अलैहिस्सलाम सामने आ बैठा आपने दिखा कि नूरानी शक्ल है जन्नत का लिबास पाता हुआ है हसीन जमील शक्ल है आपने अपनी उम्मत को दसाया ऐ लोगों याद रखो इस्राइल दे जने में मैं शक्ल सोहनी दिखी है मेरे को मालूम थी कि अल्लाह अगर इस बंदे को इस इंसान को भाई कोई नियमत ना मिले सिर्फ यह शक्ल मेरी इस्राइल सोहनी बनाई खड़े यह शक्ल भी दिखा दे दा मोमिन बंदे दे वास्ते काफी है पर इस्राइल ने आपको अर्ज की कि सुना नबी अगर आका बंद करो आपने आका बंद की क्या इस्राइल ने शक्ल तो नहीं मिल के जहां की शक्ल जो बनाई आपने सामने हत्ता कि आपने फरमाया तौबा तौबा ये कैसी शक्ल है कि काली सियाह चेहरा दंद निकले हुए नीलियां आंखें और तार लिबास पाता है मालूम नहीं बेटा कि इतना बड़ा कद लंबा हैबतनाक कद कि आपकी उम्मत में ताकतवर बंदा भी कोई नहीं कहता उसकी कब्ज हो बने एक वो आलम है जरा इस्राइल अलैहिस्सलाम ने दिखाया ये वास्ते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ऐ मेरी उम्मत लोगों याद रखो इस्राइल दी जड़ी सब तो हैबतनाक शक्ल लिखिए जेड़े वो बुरे बंदे के काफरा दी रूह कब्ज करन वास्ते आते अगर कह बंदे को मिया कोई अजाब ना भी मिले सिर्फ वो सामने आ दे जड़े वेले बांध है इहो अजाब भी उसके वास्ते काफी है कि जड़े वेले जहन्नमी बंदे का रूह कब्ज करे से उनकी इतनी हैबतनाक शक्ल कि वो देखते ही बंदा खुद कंबन लागो सी उसकी जान निकलन लागो सी कि इतनी मुश्किल तरीन और इतनी हैबतनाक शक्ल की इतनी जिन्नाती जो कि इंसान इतनी शक्ल का तो सबो भी ना करता उसे ये आलम है ये सारे गाली प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने क्यों किया ये बातें तो आपको किसा को समझावन वास्ते कि लोगों याद रखाए ये वक्त आमन वाला है लेकिन इस वक्त के आमन को पहले अपनी जरा तैयारी कर लो और एक रिवायत आती है उलमा फरमाते हैं कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जना बंदे दी रूह कब्ज थी मन लगदे ना इस्राइल अलैहिस्सलाम के आमन को पहले इस्राइल अलैहिस्सलाम 4 फरिश्तों को पहले जिंदे आ गए 4 फरिश्ते को इस्राइल अलैहिस्सलाम जिंदे आ गए वो 4 फरिश्ते आ गए इस बंदे के सामने माने ना अपना तारुफ कर रहे हैं नेक बंदे के सामने भी माने बुरे बंदे के सामने भी माने हर
وہ چار فرشتے آدھے اپنا سارا مکمل تعارف کرنے نے وہ فرشتے جنہوں کو اللہ پاک نے نظام دیتا ہے دنیا کا وہ سارے اپنے آگے حالات رسے ہیں پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں دے وچ ایک فرشتہ آدھے اس بندے دے کول بات ہے آدھے کہ بندہ انسان تو وہ بندہ نہیں کہ میں کون اللہ پاک کا نظام دیتا ہے میں کوئی تیری غذا کا بندوبست کرے نہ ہمیں کہ مالک کائنات نے حکم دیتا اے میرا بندہ انسان ہے فلاں جگہ دے اوتے پیدا ہوندا پے فلاں وقت ہی نے مرنے اے جڑے سال اس دی زندگی دین انہاں سالاں دے رزق دا بندوبست طے کرنے انہاں کو کھوانا ہے کہ تو پھل گندے آوڑے وی کہ تو فروٹ گندے آوڑے وی کہ تو اناج گندے آوڑے جڑی جگہ دے اوتے اس دا مقصود ہوندے اللہ دے فرشتہ تو وہ جگہ تو وہ چیزاں پٹ دے گندے اس انسان دے سامنے آ کے رکھیں دے جڑے ویلے او فرشتہ آدھے اپنا تعارف کرنے دے اپنے حالات رسے دے اور بل اے وقت کے خوشخبری ہو رہتا ہے بندے دے واسطے کہ اللہ نے تیرا وقت متعین کر دیتے تیرا اختتام ختم اور ایک فروٹ بھی تیرے واسطے نہیں ہو سکتا اور کوئی دانا بھی تیرے واسطے مقرر نہیں ہو سکتا کیونکہ تیرے وقت جڑا اللہ پاک دیتا ہے سب کچھ ختم ہو گیا اے فرشتہ او فرشتہ جا کے اس انسان دی غذا کا انتظام کرے گا پیا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ فرشتہ جب آج اپنے حالات رسے دے یعنی کہ اے میں وہ فرشتہ آج تیری غذا کا بندوبست کی کڑا میں فلاں حتیٰ کہ انسان خود بھی سوچے دے کئی دفعہ ایسا ہوتے کہ بندہ بیٹھا مشرق ہوتے مغرب کے پھل بیٹھا کھانا ہوتے کئی بندہ اپنے علاقے کے اندر بیٹھا ہوتے غیر مسلم چیز کھانا بیٹھا ہوتے کیمیاں نے کوئی پتہ نہیں کیمیاں کیڑے تازہ گھر جائے انسان نے سوچے دے کہ شاید میں پیسے لا کے گندی بیٹھا اس کو پتہ نہیں کہ اس نے بندوبست اللہ پاک نے خود کرائے فرشتے کے ذریعے دینا اسباب اپنی جگہ دے ہوتے لیکن دے والی ذات اللہ ہی ہے لیکن وہ فرشتہ آگے آتے کہ بندہ یاد رکھ اور اگر تو آکے نا تیرا اے دانا بھی تے کو کھوانا چاہ نہیں کھوا سکتا سارے دنیا دے نعمت چاہ دے اگر تیرے سامنے آ رکھا تیرے گلے دے وچوں تیرے سنگ دے وچوں نہ گزر سی کیونکہ اللہ دے طرف فیصلہ آ گئے اور تیرا رزق جڑا وہ ختم ہو گئے تیرے سارے انتظامات مک گئے اور ایک دوسرا فرشتہ آ گئے وعدے اللہ پاک نے میں کو تیرے اوپر مقرر کیتا ہے تیرے پانی دے انتظامات میرے ذمہ ہیں دنیا دے اندر تو دیتا میں مختلف قسم دے مشروبات آپ تو پینا ہوئے تو سمجھتا ہوں کہ میں خود پینا حالانکہ تے کو یہ پتہ نہ ہے کہ اللہ پاک تے کو پیدا کرے کہ ملے کیڑی چیز دا شربت بنا دے پیلیندا پے کہ ملے کیڑی چیز دا شربت ملا دے بنا دے پیلیندا پے اے اللہ پاک نے انتظام کیتا میرے ذمہ اے واسطے دنیا دے اندر ہر قسم دے ورائٹی دے شربت بھی بنائے اے انساناں کو ملا بندوبست کیتے اور اگر تو آکے نہ کوئی ایک گھٹی تے کو پلاوا چاہ ساری دنیا دے شربت تے حرام ہو گئے تیری موت کا وقت مقرر ہو گیا یہ بات تیرے سنگ دے تلو تیرے گلے دے وچوں کوئی ایک قطرہ بھی پانی نہ گزر سی ایک تعارف ہو گیا ایک تیجا فرشتہ آ گیا چار فرشتے نے آوڑے تیجا فرشتہ آ گیا اس تیجے فرشتے نے آپ دیتا اس نے آخر تیرے سفر دے انتظامات اللہ پاک نے میرے ذمہ لائے ہیں یعنی جڑے دنیا دے تے تو ٹرتا میں پھرتا میں چلتا میں تو سمجھتا ہو شاید میں خود چلتا ہوتا تیرے کو پتہ نہیں کہ اللہ پاک نے میری ڈیوٹی لائی آئی تے کو میں چلتا پیا میں تیرے نال میں آمی تے کو بچیدا پیا میں ہر حادثے کو بچینا میں ہر مقرر چیزاں کو نقصان کو بچینا میں تو سمجھتا میں تیرے تے پہرے دینا ہمیں تے کو موزی جانوراں کو بچینا میں تیرے کو ہولناک ایکسیڈنٹاں کو بچینا میں یہ سارے انتظامات رب نے کیتے اس فرشتے دے ذریعے فرشتہ آپ دے کہ ساری جڑی تیری زندگی ہے تو جمع ہمیں تیرے نال ہمیں ہن تیری موت کا وقت آ گئے اور دیکھو سلام کیے ہوئے تیری پیغام موت کا اللہ پاک نے میرے کو چھٹی دے دیتی ہے یہ بات تو ٹوڑا ہمیں مشرق مغرب کے صبر کے ہم رزق دے واسطے بے نام ہے کامل عبادت دے واسطے بے نام ہے جڑے صبر تے کے ہم سارے صبر دے نام تے نال ہمیں تے کو میں بچے نام ہے لیکن ہن تو آ کے نا میں تیری حفاظت کرا کیونکہ رب کریم نے طرف موت کا وقت آ گئے ہن میں تیری کوئی حفاظت نہیں کر سکتا اے فرشتہ بھی اسلام کا دے دور اور چوتھا فرشتہ آ گیا اس چوتھے فرشتے نے فرمایا اس نے عرض کی کہ اے بندہ انسان تے کو پتہ نہیں کہ میں تیرے نال ایک بیا چوتھا فرشتہ میں اللہ پاک نے میری ڈیوٹی ذمہ لائی ہے میرے کام ذمہ لایا ہے میں تیری ساتھ تے مقرر رہنا ساتھ تے جب تو ساتھ گندا میں اس ساتھ اندے گندا میں باہر کڈ
دینا ہے تو سمجھتا ہے کہ میں خود سا کر گنا لیکن تے کو پتہ نہ ہے کہ اللہ پاک نے ڈیوٹی لئی فرشتے کو مقرر کر کے تیرے ساتھ بندوبست میں کرنا کھڑا ہوں تیرے اندر بھی ساتھ اگر ضرورت ہوتی ہے بھیجنا ہوں باہر بھی کڈینا ہوں تیرے سارے نظامات چلی کھڑا ہوں حتیٰ کہ ایک نماز کے اندر خربہ قسم دیتا ہے سا گدے تیرے سارے سامنے پورے کیتے جتنی تے کو ہوا کی ضرورت ہے تیرے ہوا کے واسطے انتظامات کیتے سارے نظام میں کیتے حتیٰ کہ نالی دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے ویلے بندہ غذا کھاندے اس انسان دے سنگ دے اندر بھی دو قسم دے نالیاں ایک غذا دی نالی ایک سا دی نالی جڑے ویلے بندہ غذا کھاون لگدے سا دی نالی دے فرشتہ مقرر ہے او سا دی نالی دے اندر غذا نہیں ونجن دیندا حتیٰ کہ پانی دا قطرہ بھی نہیں ونجن دیندا اور جڑے ویلے بندہ غذا ختم کرے دے اور سا کے نہ لگ دے وہ غذا دی نالی دے بعد اور سا کو برحال کر دے پر اے فرشتہ دے اور اس انسان دے کول آ دے بعد اور انسان کو حالات رسے دے اور انسان پا دے کہ بندہ تیری موت کا وقت آ گئے اور تے کو تیری موت سلامتی ہو گئے تیرا پیغام سلامتی ہو گئے ہن اگر تو آ کے نا میرا ایک سال لمبا کر جا ہن اللہ پاک نے تیری اجازت نہیں دیتی ہن تیرا ایک سال بھی لمبا نہ سی اے حالات دسن تو بعد کہ چارے فرشتے چل وے نے تو رخصت ہو وے نے والا حضرت اسرائیل علیہ السلام جڑا کہ اس دی روح قبض کرے دے اے حالات کیوں ای واسطے دسائے کہ انسان کو پتہ چل وجے دنیا دے اندر جڑی میں تکبر ہے دنیا دے اندر جڑی بڑائی ہے دنیا دے اندر جڑے خیال ہیں کہ میں ہاں اے میں نہیں اے انسان ایک ایویں سمجھو آج اگر ڈٹا وجے اللہ پاک نے انسان کو اختیار دے دیتے اگر ڈٹا وجے نا انسان ایک عاجز یا بندہ ہے تھوڑا جہاں بھی اللہ اگر انہاں فرشتہ کو انسان کو دور کر دے تو انسان دا ایک سیکنڈ گزارنا بھی مشکل ہو گئی والا حضرت اسرائیل علیہ السلام آوے حالات میں جویں کہ مڑے دسائیں روح قبض ہوندی ہے جناب روح قبض ہوندی ہے نا اس بندے دے وچوں علماء فرمانے انسان دے اندر جڑا روح ہے نا یہ روح بھی ایویں انسان ہے جویں انسان دے پر ایک انسان ہے جے ساری شکل و صورت نظر آندی ہے ایویں انسان دے اندر مکمل ایک نام نظر آنا والا جو روح ہے اوندا حصہ اللہ پاک نے برقرار رکھا ہے اے روح جڑے ویلے قبض تھی دی ہے نا اس انسان دے وچوں ایک بیا انسان نکل دے اور فرشتے کاٹ دے اس روح کو قبض کرتے جڑا ویندے تے ہونے علماء فرمانے کیا حالات ہوندی ہے حالات یہ ہوندی ہے کہ اے روح جڑا قبض تھی دے ویندی پئی ہوندی ہے روح کو فرشتے گھندے ویندی پئی ہوندے جسم بھی تھائی زمین دے اوتے چار پائی دے اوتے موجود ہے روح قبض ہوندے ویندی پئی ہے اے انسان اپنی اس جسم والی اکھی نال دیکھ دے اے جسم روح کو تکیندی ہے روح جسم کو تکیندے ایک دوسرے کو الوداع آکھدے اے انسان دے اکھاں پھٹدیاں اور ڈیدا رہ ویندے بار بار تکیدا رہ ویندے انسان دے اکھاں دے وچوں پانی نکلدے اور اے انسان دی جدائی دا عالم ہوندے کہ وہ ای واسطے تاریخ کی کتابوں کے اندر آتے کہ جب اللہ پاک نے اس روح کو جسم کے اندر پاون پاتا نا حضرت آدم علیہ السلام کے جسم کے اندر اس ویلے روح نے پہلی بار ویلا کیتا کیونکہ انسان کی فطرت کے اندر ہے جڑے ویلے کہیں اوپری جگہ دے اوتے ونجے کہیں اوکھی جگہ دے اوتے ونجے اور نمی جگہ دے اوتے ونجے انسان ڈر دے اور نہ ونجنے کی کوشش کریں دے لیکن جڑے ویلے ونج کھڑے اور تھکنے ونجے لگ ونجے دل بالو تو نکلن واسطے بھی انسان جڑا کتران دے اور نکلا نہیں چاہتا اے روح جڑے ویلے اللہ پاک نے اس انسان دے جسم تے طرفائی اس ویلے روح نے گھبرا دیوار دیتا روح نہ پاون لگی اور انہوں نے اللہ پاک دے کو عرض کیتی کہ مالک کائنات دا کیڑا معاملہ کردا پے اس جسم دے اندر پیدا پائے جڑا جسم خالی ہے اللہ نے فرمایا ایویں کر تو تھوڑا جہا عرصے واسطے گئے اس کے بعد تے واپس کرنے لیکن کیا حالات ہو سن جڑے اللہ پاک نے اس روح کو جسم دے اندر پاتے اے جسم زندگی دے اندر آ گئے اس دے اندر سا آ گئے اس جسم میں روح نے ملتے اس دنیا دے اندر زندگی گزاری ہے کچھ سال کچھ ایام گزارے اور روح دا اس جسم دے نال لگ دل جڑے ویلے لگ دل اور جڑے ویلے وقت مقررہ آ گئے اس روح کو کٹا ونی دے اس ویلے روح بھی پریشان ہو دی ہے جسم بھی پریشان ہو دے حالات میں گندے روح جسم کو دے دے جسم روح کو دے دے اس ویلے جا منظر ہو دے منظر علماء نے بڑا پیارا لکھا کتابوں کے اندر لیکن جڑے ویلے انسان اپنا منظر آپ اپنے اکھی دا نال دیکھ سے اس ویلے حالات معذور سے وسی کوئی بندہ کہے اپنے بھرا کو کہے دوست کو احباب کو کہے یار کو جڑے وہ الوداع کرے تا تو اس ویلے اس کو پتہ چلتا ہے کہ کیا حالت ہوتے کوئی اگر کہتے نال رہندا ہوا انسان اس انسان کو دور ویندا پیا ہوئے والا اس کو پتہ چلتا ہے کہ کتنا مشکل وقت ہوندے یہ واسطے اس کے اکھاں پھٹیا رہ ویندیاں اور دیکھتا رہ ویندے حتیٰ کہ روح کو قبض کر دے فرشتے چلے رہنے اور اول قرآن مجید کے اندر سورۃ المطففین کے اندر واقعات ہے کہ اللہ پاک نے اس روح کے واسطے دو مقرر وقت مقام بیان کہ بنا دیتے اللہ پاک نے جنتی روحاں کے واسطے بھی ایک مقررہ مقام بنائے اور جہنمی روحاں کے واسطے بھی ایک مقام اللہ پاک نے تیار کیتا ہوا ہے
इल्लियीन सिजील दो मकान है इल्लियीन जन्नत के अंदर एक अल्लाह पाक ने बाला खाना बनाए ए रूह जने वेले कब्ज थी देवे ने अल्लाह पाक तक ने हाजिरी लवेंदे रूह दी कि ए फला बंदा है इसका वक्त मुकर्रर खत्म हो गया इसकी रूह कब्ज हो गई से इल्लियीन मकाम के अंदर आ गई होता हाजिरी लग गई वो इल्लियीन के अंदर पहुंच गई इनमें अगर कोई बुरा बंदा काफिर बंदा नाफरमान बंदा उसकी अगर रूह कब्ज सकती है सिजील एक जहन्नम के अंदर एक मकाम है उतना के रूह भेजे उतना के उसकी हाजिरी लगती है उसको बंद किया वनी दे एक थोड़ा जहाँ वक्त दे वास्ते फान आ गए यानी इना रूह दे जिस्म के दरमियान जरा रात होंदे मुनकता होंदे खत्म होंदे उस तो बाद बल अल्लाह पाक ने क्या कीते मकाम रूह अपनी जगह दे उते जिस्म अपनी जगह दे उते अल्लाह इना दुहां दा कनेक्शन जरा दुहां दा राबता जरा है अल्लाह बरहाल कर दे बल उस बाद हदीसन के अंदर मुकम्मल तफसील दे अंदर आदे कि प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मुकम्मल ये हालात बयान कीते जरा रूह दा बल रात तक बरहाल दे दे हुन इंसान दी जिंदगी नवी जिंदगी होंदी है बंद वर्जी की जिंदगी होंदी है कि रूह अंदर ता नहीं आती रूह अपने मकाम के उत्ते है ए जिस्म अपने मकाम के उत्ते लेकिन रूह दा राबता इस जिस्म के नाल बरहाल हो गया हुन ए इंसान देखदा भी पे सुनदा भी पे और इंसान अपने हालात भी महसूस करेगा पे लेकिन ना बोल सकते ना हाथ हिला सकते ना जवाब दे सकते ना कुछ कर सकते हत्ता के प्यारे नबी ने फरमाया यो बंदा होंदे इसको गुस्सा लिवाया वजीदा पे होंदे इस दुनिया के अंदर ये देखता पे होंदे कि केड़े केड़े इंदे पोतरे दिया इंदे पोते अगर मां है तो उसकी दिया है और इंदे भिरान या कौन है इंदे रिश्तेदार जेड़े इसके करीब खड़े हत्ता के इसको चार पे दे उत्ते बिठा समा दे इसको घेंदे वेंदे पे होंदे ए रूह दा राबता बरहाल ए जिस्म देखता पे होंदे हत्ता के इसको कब्र के अंदर समझने बल भी देखता पे होंदे ये सारे हालात महसूस नहीं करेगा पे होंदे ए दे मन्ना दी मिट्टी पा दे वापस आने प्यारे नबी ने फरमाया जेड़े वेले चाल चलदे असा वापस आदे पे वो पैरों दी आवाज भी सुनदा पे लेकिन फर्क सिर्फ इतना कि दुनिया दी जिंदगी के अंदर रूह जिस्म दे अंदर है असा अपने जिस्म के नाल हरकत भी दे सकते हैं जवाब भी दे सकते हैं और सारे मामलात कर सकते हैं जेड़ी बरज़ख दी जिंदगी है इस बरज़ख दी जिंदगी के अंदर रूह इंसान दे जिस्म दे अंदर कोई नहीं ये बात महसूस तक करें दे लेकिन जवाब नहीं दे सकता अपना दिफा नहीं कर सकता बहरहाल ये जिंदगी जी बरज़ख की जिंदगी है बड़ी मुश्किल है प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया औखी तरीन घड़ियां दे विचों पहली घड़ी जी है बंदी घड़ी है अगर इतना बंदा हो गया कामयाब तो सारे आखिरत मनाजिल कामयाब हो सी लेकिन अगर इतना नाकाम हो गया बस सारे मनाजिल के अंदर इंसान नाकाम हो सी ये बात से दुआ है कि अल्लाह पाक आखिरत के सारे मंजिलों के अंदर कामयाब फरमावे अल्लाह पाक दुनिया अच्छी करे कि दुनिया के अंदर नेकी करन दा अल्लाह पाक मौका अता फरमा दे आमीन बाखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन